اصل اندر تے پروگرام سنن واسطے آئے سا کیونکہ یہ ساڑے علاقے دا پروگرام ہے، وہ اندر شرکت بہت سی ضروری سی۔ بہرحال حافظ سعید انور صاحب حافظہ اللہ خطیب مسجد حاضہ انہوں دی بہت زیادہ محبت ہے کہ انہوں نے گناہگار طالب علم نو موقع دیتا ہے۔ بہرحال چند گلاں بالکل مختصر وقت دے اندر توڑے سامنے پیش کرانگا، نہایت ہی توجہ نال سماعت فرمایا جی انشاءاللہ۔ ہمیں 5-7 منٹ برداشت کر لو، پھر اس تو بعد اگلا سلسلہ شروع ہوئے گا۔ الحمدللہ الذی لم يتخذ ولدا ولم يكن له شريك في الملك ولم يكن له ولي من الذل وكبره تكبيرا محمد وبارك وسلم ثم صل عليه أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا محبت کے یوں جس نے دریا بہائے دل ان کا بچھینا جو سر لینے آئے اور بندہ نوازی کے جوہر دکھائے خود کھا کے جوہر جواہر لٹائے خوشی اپنی اوروں کے غم میں بلا دی دیا درد جس نے اسے بھی دعا دی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ پاک دی ذات پاک واسطے ہے جس اللہ نے سانو دین دی نسبت نال کٹھیاں فرمایا ہے۔ مل کے دعا کرو اللہ ساری حاضری نو اپنی بارگاہ وچ قبول فرمائے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے صرف ایک حدیث سنن نسائی شریف دے وچوں تواڈے سامنے رکھ کے اپنی بات نو ختم کرانگا۔ نہایت توجہ نال سماعت فرمایا جے۔ اے حدیث سنن نسائی اندر بھی موجود ہے اور اے حدیث صحیح البخاری اندر بھی موجود ہے۔ میرے اقتاب پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے ایک پیارے جانن من صحابی جنہ دا نام ہے سیدنا جناب عمر بن سلمہ رضی اللہ تعالیٰ عنہ۔ انہ دی عمر بڑی تھوڑی ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابہ جدو مکے دے وچوں نبی پاک دے کول دین سکھ کے جایا کر دے، رستے اندر انہ دی بستی ہے، صحابہ انہ دے کول چند منٹ واسطے آرام کریا کر دے۔ اے سلسلہ غالباً اے بچیاں واسطے ہی بنایا گیا، اے دینا بچیاں نے قرآن پاک پڑھے ہیں انہاں دے انعام واسطے شروع کیتا گیا۔ ماشاءاللہ انعامات انہاں واسطے رکھے گئے نے، ان قریب ہونے ہی انہاں نو بچیاں نو انعامات اندر تقسیم ہون گے۔ تے میں اسی حوالے نال حدیث پڑھ رہے ہیں، غور کریا جو ذرا۔ وہ والدین بڑے خوش قسمت نے جنہ اپنے بچیاں نو دین سکھایا، جنہ اپنے بچیاں نو قرآن پڑھایا، جنہ اپنے بچیاں نو قرآن دا ترجمہ پڑھایا۔ وہ باپ بڑے عظمتاں والے نے، وہ ماواں بڑیاں بھاگاں والیاں نے۔ غور کریا جو ذرا۔ سیدنا عمر بن سلمہ رضی اللہ تعالی عنہ جدو صحابہ انہاں دی بستی اندر رک دینا تو جناب عمر بن سلمہ کولا جاندے کہندے تسی نبی پاک دے کول آئے ہو نا، قرآن سن کے آئے ہو، ایتاں نازل ہو رہیاں سن تسی سن کے آئے ہو، دسو نا کوئی ایت مینوں بھی سنا دیو۔ اللہ اکبر اللہ۔ او میرے محترم بھائیو یہ تے مقدراں دیاں گلاں نے، کئیاں نوں شوق پہ جاندا ہے،
گانے یاد کرن دا کئیاں نوں شوق پہ جاندا قوالیاں کرن دا کوئی جناب کس انداز نال اپنے شوق پورے کردا کوئی کس انداز نال اپنے شوق پورے کردا لیکن عمر بن سلمہ میں تیری عظمت تو قربان جاواں تینوں رب نے شوق پا چھڈیا ہے اپنا قرآن یاد کرن دا شوق پا چھڈیا حضرت عمر بن سلمہ قرآن یاد کر رہے نے ان قریب ایک وقت آ گیا کہ صحابہ نبی پاک دے کول پہنچے انہاں دی بستی والے کہندے نے اللہ دے پیغمبر جی ساڈا کوئی امام بنا دیو اسی امام کنوں بنائیے نبی پاک فرماندے نے جیڑا بندہ تواڈے وچوں زیادہ قرآن پڑھدا جنوں قرآن زیادہ زبانی آوندا جیڑا قرآن دا زیادہ علم رکھدا اونوں اپنا امام بنا لو اونوں مصلی تے کھڑا کر لو او یاراں جگ دے باسیو صحابہ نے دیکھیا کیڑا بندہ جنوں قرآن بہت آوندا حضرت عمر بن سلمہ خود بیان کردے نے میری عمر 8 سال دی یا 6 سال دی عمر مینوں سب تو زیادہ قرآن یاد تے میرے والد نے مینوں بازو تو پھڑیا تے مصلی تے کھڑا کر دیتا او لوکو عزتاں ملدیاں نے تے قرآن یاد کرن نال ملدیاں نے مقام ملدا ہے تے رب دا قرآن پڑھن نال ملدا ہے او لوکو جائیداداں اندر عزتاں نہیں جے اے جائیداداں دیاں عزتاں عارضی عزتاں جے دنیا دے عہدیاں وچ عزتاں کوئی نہیں جے اے عزتاں عارضی عزتاں جے اللہ دی قسم دائمی عزتاں دنیا دیاں عزتاں آخرت دیاں عزتاں اللہ نے رکھیاں نے تے اپنے قرآن وچ رکھیاں نے او بڑے بڑے کبار صحابہ او جڑے پیچھے کھلو کے نماز پڑھ رہے نے ایک 18 سالاں دا چھوٹا جہا بچہ مصلی تے چڑھ کے نماز پڑھاندا پیا حضرات کیوں پڑھاندا پیا اللہ نے عزت عطا کر دیتی ہے عزت بھی قرآن دی وجہ تو عطا کر دیتی ہے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والو آپ بھی جہنم دی اگ تو بچ جاؤ اپنے اہل و عیال نوں بھی جہنم دی اگ تو بچا لو اے بچے سکولاں وچ جاندے نے نا او یاراں جگ دے لوکو اپنے بچیاں نوں لالچ دیندے ہو بیٹا اگر تو اپنے سکول وچوں پہلی پوزیشن لویں گا میں تینوں اے انعام دیاں گا میں تینوں موبائل لے کے دیاں گا میں تینوں لیپ ٹاپ لے کے دیاں گا میں تینوں موٹر سائیکل لے کے دیاں گا او یاراں جگ دے باسیو کبھی اپنے بچے نوں کیا کر او بیٹا اگر تو مینوں اذان سنائے گا تے میں تینوں اے چیز لے کے دیاں گا میں تینوں 10 روپے انعام دیاں گا مینوں نماز تے پڑھ کے سنا مینوں نماز دا ترجمہ تے سنا مینوں نماز دا طریقہ تے دس مینوں وضو کرن دا طریقہ تے دس او اپنے بچیاں نوں شوق دلایا کرو اے جڑے انعامات رکھے گئے نے اے بچیاں نوں انعام دینا اے میرے پیغمبر دی سنت ہے بچیاں دے اندر جذبہ پیدا کرنا شوق پیدا کرنا اے میرے آقا دی سنت جے آؤ ذرا میں تانوں بخاری شریف دے وچوں ایک حدیث سنا کے گل نوں ختم کر دیاں میرے پیارے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دفعہ اپنے صحابہ نوں نال لے کے سفر تے نکلے نے اس سفر دے دوران نماز دا ٹائم ہو گیا ہے نبی پاک علیہ السلام دے صحابہ نے اذان پڑھی ہے ادھر جناب چند لوگ جنہاں دے اندر چھوٹے چھوٹے بچے نے مکے دے رہن والے نے اے جناب اذان دیاں نقلاں اتار رہے نے اے اذان جنہیں صحابی پڑھ رہے انہیں پیچھے پیچھے اذان پڑھ رہے ہیں ایدہ نام ابو محذورہ ہے ایدیاں آوازاں نبی پاک دے مبارک کناں وچ پا جاندیاں نے نبی پاک فرماندے نے اور میرے صحابیوں انہوں پھڑ کے لے آؤ اے کون ہے
جڑا اذان دیاں نقلاں اتاریا ہے۔ اللہ اکبر اللہ۔ او میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے، صحابی دوڑیا ہے، انہیں جناب اس بچے نو پھڑ کے لے آندا ہے، ایک قافلے والے لوگ آ گئے نے، 2 منٹاں دی گل رہ گئی ہے، توجہ نال سن لیا جے، انہاں بچے نو پھڑ کے لے آندا ہے، نبی پاک دے سامنے لے آ کے کھڑا کر دیتا ہے۔ نبی پاک کہندے نے او بچیا اذان دی نقل تو اتاریے؟ کہندا جی محبوبہ اذان دی نقل میں اتاریے۔ حضرت ابو محذورہ ڈر رہے نے، کمب رہے نے، کتے نبی پاک مینوں سزاواں دین گے، کتے نبی پاک مینوں مارن گے، اور نبی تے اللہ نے رحیم ہی اینا بنا چھڈیا ہے، رؤوف ہی اینا بنا چھڈیا ہے، اوندا دل ہی اللہ نے اینا نرم کر دیتا ہے۔ نبی پاک کہندے نے اے ابو محذورہ او چھوٹیا بچیا جنہیں اذان دیاں نقلاں اوتھے کھلو کے لاندا پیاس، انہیں اذان مینوں بھی سنا، انہیں اذان ایتھے بھی پڑھ کے سنا۔ کہندے نے محبوبہ مینوں تے اذان آندی کوئی نہیں۔ نبی پاک کہندے نے جنہیں دی اذان تینوں آندی ہے اونے دی پڑھ کے سنا دے، بس میں تیتھوں اذان سننا چاہواں۔ اللہ اکبر۔ او اپنے بچیاں نو شوق دلایا کرو، او جانا چک دے باسیو، خدا را اینا بچیاں دے حق نہ ماریا کرو، اینا بچیاں نو پڑھایا کرو، فجر دی نماز دے ٹائم مسجد اندر اٹھا کے بھیجیا کرو۔ اللہ اکبر۔ او جے تو اپنے بچیاں نو اٹھا کے مسجد اندر نہیں بھیجے گا، کل قیامت والے دن بچے تیرا گریبان پھڑ لین گے۔ میں مبارکباد پیش کرنا اس مسجد انتظامیہ میرے استاد محترم ڈاکٹر انور صاحب، انہاں دے بیٹے حافظ سعید انور صاحب، اور جتنے ایتھوں دے احباب گرامی نے جنہاں نے انتظامات کیتے نے، ان مبارکباد دے مستحق نے میں خراج تحسین پیش کرنا، میں انہاں نو مبارکباد پیش کرنا۔ تسی بڑا چنگا کم کیتا ہے، اینا بچیاں دا مستقبل سنوار دے پڑے، اے بچے تانوں کل دعاواں دین گے۔ او لوگوں مسلم اندر حدیث نبی پاک نے فرمایا اذا مات الانسان انقطع عنہ عملہ، جب بندہ مر جاندا ہے دنیا تو دا رشتہ ٹوٹ جاندا ہے، دنیا تو تعلق ٹوٹ جاندا ہے، سوائے 3 چیزاں تو۔ جیڑا بندہ اپنی چنگی اولاد تربیت والی اولاد چھڈ کے جاندا ہے، او بچہ او دی اولاد دعا کر دیے قبر وچ بے او دے والد تے والدہ نو اللہ ثواب عطا کر دے۔ اپنے بچیاں دی تربیت کریا کر۔ آؤ لوگو نبی پاک کہندے نے ابو محذورہ مینوں اذان پڑھ کے سنا۔ حضرت ابو محذورہ کہندے نے میں ٹھٹی پھٹی آواز دے وچ، میں اپنے ہی انداز دے وچ جویں دی مینوں آندی سی میں اذان پڑھ کے سنا دتی ہے۔ نبی پاک نے کی کیتا؟ او لوگو توجہ کریا جے، اے انعامات نبی پاک دی سنت نے۔ حضرت ابو محذورہ کہندے نے نبی پاک ایک تھیلی پڑی ہے، اس تھیلی دے اندر اشرفیاں نے، نبی پاک نے وہ تھیلی انعام دے طور پہ میرے ہاتھ اندر دے دیتی ہے۔ اتھے ہی بس نہیں، وہ بچیاں نو مسجد آن تو روکیا نہ کرو، بچیاں نو جماعت کرام تو روکیا نہ کرو۔ اے دیکھیا جے نبی پاک نے فرمایا کتھے عتبان بن مالک جڑا مکے دا عامل ہے، نبی پاک نے بلایا ہے۔ نبی پاک کہندے نے عتبان انج کرنا، تو مکے دا عامل ہے، تو مکے دا امیر ہے، اے ابو محذورہ اینو اذان میں سکھا دینا وا، اینو مکے وچ تو لے جا، جنی دیر اے بچہ زندہ رہے گا مکے وچ اذان اوہی پڑھیا کرے گا۔ بچیاں دی تربیت کریا کرو، انہاں بچیاں نو اذان سکھایا کرو، نماز دا ترجمہ پڑھایا کرو۔ یقین جانو تسی دنیا تو چلے جاؤ گے، اے بچے تانوں دعاواں دین گے۔ اللہ دے حضور دعا ہے میں جو کچھ بیان کیتا ہے اللہ سانو عمل دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔